اللہ میری بھی زندگی رکھے میں نانا دے شہر جدو جاواں گی تو کدی آویں میں تینوں اتنے تحفے دیواں گی کہ تیرے تو سامبے بھی نہیں جاواں گے جس وقت ہور دی بیٹی واپس آئی انہیں اپنی بیٹی دے زیور دیکھ کے پوچھدا ہے ایک کتھوں لے آئی ہے میری بیٹی آکھیا ابا میں ادھر خیمے گئی سا ایک بی بی نے مینوں زیور دیتے نے کہندا ہے شکر ہے بچ گئی ہیں دشمناں دے خیمے وچ انہیں آکھیا ابا دشمن نہ آکھ انہیں تے مینوں اج پیار کیتا ہے میں میری امی بھی میرے نال پیار نہیں کر دی آکھیا انہوں پتہ نہیں ہونا تو میری بیٹی ہے آکھیا جی میں دسیا سی لیکن انہوں نے آکھیا ہے کوئی بات نہیں بچے تے بچے ہی ہوندے بچے تے بچے ہی ہوندے نے جدو ہور نے جملہ سنیا اپنے اندر نے ملامت کیتی ہے ضمیر نے جھنجھوڑ دیتا ہے ضمیر کہندا انہاں نال لڑیدا ہے جڑے بالاں نو پیار کردے نے کیا انہاں نال لڑیدا ہے جڑے دشمن نال بھی بھلائیاں کردے نے افسوس ہے پھر تیری جنگ دے اوتے اور دوڑ کے آیا ہے حسین تینوں ایتھے لے آون والا میں مجرم مینوں دس تے صحیح اگر میں چھوڑ کے آواں لشکر میری معافی ہے کہ کوئی نہ میرا امام فرماتا تینوں پتہ نہیں میں نانے محمد دا نواسا جنہیں پتھر مارن والے انہوں بھی دعاواں دیتیاں نے ایک باری آتے صحیح اللہ تیرے پچھلے سارے دھونے دھو دے وے میرے آقا دے غلاموں دے سب تو پہلے میرے امام دے لشکر وچ جو شہید ہویا ہے اون دا نام بھی حضرت حری ہے اور نے پہلی شہادت پیش کیتی ہے میرے دوستوں میں یکے بعد دیگر حسین کریم دے ساتھی اپنی جاناں دے نذرانے دیندے جاندے نے حسین دے ساتھی اپنی جاناں دے نذرانے دیندے گئے اپنے بیٹے جناب علی اصغر دی شہادت تو بعد میرے امام نے میں پتر نو تتی ریت تے لٹا کے سید نے 3 واری دامن جھاڑیا دامن جھاڑ کے آسمان وال نگاہ کیتی ہے میرے سچے ربا ویکھ میرے دامن دا آخری پھل جڑا سی میں او بھی تیری راہ وچ قربان کر چھوڑیا ہے مینوں اپنی جان تے اولاد پیاری نہیں مینوں تیری رضا پیاری ہے میرے امام خیمے وچ آئے جناب حضرت زین العابدین متھا بخار نال تپدا پہ آئے سید دے متھے تے ہاتھ رکھے آئے کہندے نے بیٹا جے مدینہ ہوندا میں تیرا علاج کرانا لیکن تیرے علاج تو نانے دا دین زیادہ پیارا ہے تیری جان تو نانے دا اسلام زیادہ پیارا ہے سید نے تلقینہ کیتیاں تے فرمایا آ پھر آخری واری اپنے بابا نو مل لے جدو جناب زین العابدین کہنے نے ابا میں نو اجازت دے ہو فرمانا میرا بچہ تیرے وچوں تے میری نسل چلنی جڑے آل محمد مٹانا چاہندے نے تیری شخصیت رالی تے انہاں دے منہ تے تماچا لگن والا ہے اللہ تیری وجہ تو تے دنیا وچ پوری دنیا دے اندر آل محمد نو پروان چڑھائے گا تو ایتھے رہ میرے قافلے دا خیال رکھنا ہے تے بلائی اپنی بیٹی سیدہ سکینہ اکثریت مشہور روایت 4 سال عمر سی لیکن صحیح روایات کہنیاں نے 7 سال عمر سی اپنی سب تو چھوٹی بیٹی سیدہ سکینہ انہوں پیار نل مولا حسین سکینہ کہندے سکینہ تصغیر واسطے بولیا جاندہ ہے محبت نام چھوٹا کر کے جناب اعلی سیدہ سکینہ سلام اللہ علیہ آپ نو میرے لجپال حسین نے بلایا میں اپنی بیٹی دے چھوٹے ہاتھ پکڑ کے اپنے بیٹے جناب زین العابدین دے ہتھاں میں دے کے کہنے تینوں پتہ ہے نا مینوں اتنی پیاری ہے جے میرے نانے نو میری اماں فاطمہ پیاری سی اے مینوں اوویں پیاری ہے اینو میرے حصے دا پیار بھی تساں دینا ہے اینو علی اکبر دے حصے دا پیار بھی تساں دینا ہے اینو غازی عباس دے حصے دا پیار بھی تساں دینا ہے اے نصیحتاں کر کے جدو جاون لگے نے تے سیدہ سکینہ آ کے بعد جڑے اکثر ذاکر فرمان آکے کہندے ہیں جناب گھوڑے دے پیران نو بی بی چمڑ گئی میں کہنا چاہنا اللہ واسطے میں دیا روایتہ پیش کر کے اہل بیت اطہار دی توہین نہ کرو اور سید دے ہوئے جن درس آخر ویلے تک بھی پردے دے دیتے ہیں جس وقت جناب اعلیٰ بی بی سکینہ نے دیکھیا بابا جامن لگائے تے دوڑ کے اپنے بھائی دے ہتھا بھی چو ہاتھ چھڑا کے دوڑ کے آئیاں نے اپنے ابا دی انگلی پکڑ کے
کے آندی ابو ایک سوال کرنا ہے تانوں برا تے نہیں لگے گا تانوں جلدی تے ہے ایک سوال کرنا ہے تانوں برا تے نہیں لگے گا ابا مینوں دسو یتیم کون ہوندا ہے ابا یتیم کنوں کہندے نے میرے حسین دیاں خبر آئیاں اپنی بیٹی دے بازواں تو پکڑ کے فرمانے لے او میرے جگر دے ٹکڑے تینوں یتیم دے مانے پچھن دی کی لوڑ پہ گئی آکھیا ابا خیمے والیاں بیبیاں کہندیاں نے انہیں تیرا ابا جاوے گا تے تو یتیم ہو جاویں گی مینوں دسو تے صحیح یتیم کیوں کہندے نے آکھیا بیٹی جی دا بابا ڈر جائے برزخ دے پردیاں میں چھپ جائے اپنی بیٹی کول نہ آوے اپنے پتروں کل نہ آوے وہ پیچھے رہن والے انہوں یتیم ہی کہندے نے بالا نو آکھیا ابو کیا تسا کوئی نہیں آنا آکھیا نہیں بیٹی میں نہیں آنا تے پھر کہندی ابو تانوں پتہ ہے میں تے تواڈے کندھے تے سر رکھ کے یا سینے تے سر رکھ کے سونی ہاں جدوں تک سورہ ملک نہیں سناندے مینوں تے نیند ہی نہیں آندی ابا تسا جدوں تک عشاء پڑھ کے نہیں آندے ادوں تک میں جاگدی رہنی ہاں کہ کدوں میرا بابا آوے گا مینوں قرآن سناوے گا میرے سرکار مدینہ نے اولاو میرے امام علی مقام نے بیٹی نو تلقین کیتی ہے تے جس ویلے بیٹی دیا نظران نو دیکھے آئے بار بار سیدہ سکینہ بابا دے سینے وال دیکھ دیا پہیاں کچھ بولن جو گیا نہیں ادب والی دھی ہے ابے دے حکم دیکھ کے بولن دی حیثیت بھی نہیں ہے مینوں بھی یاد رہے پیو کی درس دے گیا ہے مینوں بھی یاد رہ جائے بیٹی نو کی سڑا کے آیا ہوا اس وقت جناب اعلیٰ سید خیمے وچ ریت دے اتے جدو لیٹ گیا ہے ایویں اپنی بیٹی نو بلا کے سینے تے سلا کے جس ویلے سید نے قرآن سنانا شروع کیتا ہے جدو سید نے قرآن پڑھنا شروع کیتا ہے خیمے دے اندر آنسواں دی برسات میرے امام نے قرآن دی تلاوت کر کے چند آیات دی اپنی بیٹی نو جناب حضرت زین العابدین لے تے بی بی زینب سلام اللہ علیہ دے حوالے کیتا ہے پھر میرے امام نکلے نے میدان دے اندر آخری خطبہ تمام حجت والا تقریباً تمام مورخین نے لکھے آپ فرماندے نے او کوفیو کیا تسا میں نو خط لکھ کے نہیں بلایا کیا تو انو پتہ نہیں دھرتی تے میرے بغیر کوئی بھی نہیں ہے جڑا حضور دے کندے دا سوار ہوئے اس وقت دھرتی تے کوئی نہیں ہے جڑا جنتی جوانہ دا میرے تو بغیر کوئی سرداری دا دعویٰ کرن والا ہوئے کہ تو انہوں پتہ نہیں میرے تے میرے بھائی دے بارچ میرے نانا نے فرمایا ان الحسن والحسین سید شباب اہل الجنہ کہ تو انہوں پتہ نہیں نے عظمتہ دے شانہ سانو ملیاں اس وقت جناب اعلیٰ کہندے نے یا جنگ کرو یا بیعت کرو سید کہندا ہے جب بیعت کرنی ہوندی اکبر ورگے جوان کون دیندہ تو آنو علی اصغر والے ورگے پھل کون پیش کردہ اگر ہی گلے تے پھر آؤ پھر ہے کوئی جنگ کرنا جڑا اس بکھے دی جنگ ویکھے جنہیں اکبر دا لاشا چکے آئے آؤ پھر ہے کوئی جڑا اس پیاسے دی جنگ ویکھے جنہیں علی اصغر دا لاشا اٹھایا ہے جے میرے دوستو سامنے تو بہادرہ نے جناب قدم بڑھانا شروع کیتے سید دی تلوار دی کارڈ دا عالم ہے جس ایریے دے اندر جڑے جڑے ہلکے تے سید دوار آندا ہے وہ گردنہ ڈھالا سمیت اٹھ کے دور جا پہندیاں جس وقت سید فوجانو دھکیل دا گیا علامہ ابن خلدون جیسا ناقد مورخ بھی کہہ گیا تنقید والا مورخ بھی کہہ گیا دھرتی تے کوئی حسین ورگا بہادر آسانی ویکھیا جڑا 3 دن دا بکھا تے پیاسا ہوئے جدو حملہ کردہ سی فوجی انج اگے لگ کے دوڑ دے سن جو شیر دے حملے تو گدڑ دوڑ دینے
ایویں سید ماردا فرات تے آیا کہ کربلا دی دھرتی بھی بول اٹھی ہے کہ علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ میرے امام خیمیت میں تو میرے دوستوں نکل کے لڑدے فرات تے آئے، جس وقت چلو بھر کے پانی پیمن لگے نے تے کسے لکھے آئے آواز آئی نانے محمد دی نا پی پانی میں آب کوثر لے کے کھڑا ہویا ہوں، کسے لکھی بی بی فاطمہ دی آواز آئی بس کر میرا بیٹا تیری اماں تیرا انتظار کر دی پئی ہے، کسے آکیا یزیدیاں کسے لکھے آئے یزیدیاں کے آئے تے کلا لڑ دیا فوج مار دے وے گا اینج کرو حملہ بھی کرو تے کسے نو آکھو اذان دے وے کیونکہ آل محمد اذان دا بڑا ادب کر دینے۔ میں تو اذان پڑھیے مؤذن نے اللہ اکبر دی آواز سید دے کنا وچ آئی ہے، سید نے تلوار روکی اذان دے ترام دے اندر ان چاروں طرف تو تیر نے جدو سید اپنے بدن وچ تیر کھچ کے سڑدا پہ آئے زخمی سید جس ویلے سواری تو اتر کے زمین تے آ کے بیٹھ گیا ہن اپنی تلوار دے آسرے نالے میں اٹھن لگ دینے تے کوئی ظالم نیزہ مار دیندا ہے سید پھر بہ جاندا ہے سید پھر اٹھن لگ دے نے لڑکڑا کے کوئی تلوار مار دائے یہ تو میرا امام زخمان الچورو کے دھرتی تے بہ گیا ہے۔ میرے دوستو اے او لمحہ جنہوں ایک کے شمر جیسے بدبختانوں بھی ترس آ گیا آؤ ذرا آخری لمحات نے توجہ کر دے جاؤ اس جنگ دے آخری لمحات نے میرے امام علی مقام زخمیوں کے بیٹھے نے تیمم کر دے پہنے نماز واسطے تے تینوں تے میں نو درس دے دے پہنے جنہ دیا مسیطہ میں چزانہ ہو دیا رہ دیا تے مسلمانہ دیا دکانہ بند نہیں ہو دیا جنہ دیا مسیطہ میں چزانہ ہو دی رہ دیا انہ دے ٹی وی تے فلمہ بند نہیں ہو دیا انہ وستے حسین نے درس دیتا تتی ردت یمم کر رہا تک کہ نماز نہ جاوے تے اس وقت منظر ایسا جنہوں دشمنہ نو بھی ترس آ گیا کہ خیمے وچو سیدہ سکینہ دوڑ دیا حضرت حسین کریم دی جھولی وچ آ کے بہ گئیاں یزید نے پوچھیا سی شمر کولوں کیا تینوں حسین تے رحم نہیں آیا کہندہ ایک واری رحم آیا ہے جدو ان دی گودی وچ ان دی بیٹی آ کے بیٹھی تے اپنی چادر نالوں دا خون صاف کر کے آندی سی ابا خیمے چل تیری پٹی کراں ابا ریت تتی ہے میرے پیر چل دے ابا خیمے چلو ابا ریت تتی ہے تے حسین آواز دیتی اپنی کنیز فضا نو میری بیٹی نو آ کے لے جاؤ کہنے ہو تو میں خنجر لہرا کے حسین نو آکھیا اپنی بیٹی نو روانہ کرنے تیرے سامنے میں تیری گردن قلم کرا تے اس ویلے کہنا شمر کہنا ہے میں دھمکی دیتی تے سید نے میں نو للکار کے آکھیا کمینے منہ پرا کر میں پردیاں دیوارس نو روانہ کرا میں نو تیرے خنجر تو ڈر کوئی نہیں در منہ پرا کر لے آل محمد دی بیٹی ہے اسے بھی گوارہ نہیں کر دے ساڑی اتنی چھوٹی بیٹی بھی دشمنہ دیا نظران دے اندر ہوئے مسلمانوں اسا جوان دیا بزاراں وچ بے پردہ بھیج دئی ہے تے اپنے آپ نو حسین آکھی ہے کچھ تے خدا دا خوف کر دے جاؤ حسین پردے دا حکم دے والا شمر کہندہ ہے اس پہلے میں دیکھے جدو حسین دی نکرانی آکے انہوں کھچن لگی حسین دی بیٹی نو ایمیں دوویں بازو چھوٹے چھوٹے انہیں حسین کریم دے گلے بچ پائے ہوئے سن جس پہلے حسین پیار نل ایک ہاتھ چھڑا دے لے بیٹی دوسرے ہاتھ نل بابے دا گلہ تھام لے دیا یہ تو دوجہ ہاتھ چھڑا دے لے پہلے ہاتھ نل بابے دی گردن تھام لے دیا جناب سیدہ سکینہ اس وقت جناب آلہ بی بی سکینہ چلیاں گئیاں جدو تک خیمے تک نہیں پہنچی اپنے ابے نو ویکھ دی گئی ہے کہنے ہو تو میں نو ترس آیا لیکن یزید تیرا حکم سامنے سی پھر میں اپنے جذبات تے قابو پا لیا پھر دنیا نے دیکھے
حسین نے نماز نیتی ہے پہلی رکعت دا پہلا سجدہ زندگی دا آخری سجدہ حسین سجدے دے اندر تے خیمے تو سیدہ زینب خیمے تو جناب سیدہ سکینہ سلام اللہ علیہا ویکھ دیاں پیان کہ میرے مولا حسین نے سر سجدے چ رکھیا ایک ظالم اگے ودے اپنا گوڑا حسین دے کندے تے رکھ کے خنجر چلانا شروع کر دیندہ ہے جدو خنجر میرے نبی دے موڑے دے سوار تے چلے آئے تے سیدہ سکینہ نے اکھاں تے ہاتھ رکھ لین للے کہہ دیا اِنَّ لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ بی بی زینب نے جلدی نل بی بی سکینہ نو سینے لا لیا کیوں میری بیٹی اِنَّ لِلَّهِ پڑھ کے کیوں روندی پئی ہے میری بیٹی کیوں تو دردہ بری صدا دے رہی ہے آکیا ویک پپی اماں میں یتیم ہو گئی ویک اماں میرے بابے نے تے تلوار بھی ایک پاسے رکھی ہوئی سی اماں میرے ابے نے تے لڑائی بھی بند کیتی ہوئی سی میرا ابا تے نماز پڑھ رہا سی ایک ظالم نے میرے بابا دا سر قلم کر دیتا ہے او ویک میرے ابے دا سر نو کے نیزہ دے ہوتے ہیں جس وقت نو کے نیزہ تے سر حسین دیکھے آؤ سیدہ زینب فرما دیا بیان نہ میری بیٹی گھبرانا تیرے بابے نو شہید کرنا لیا دے ضمیر تے ایمان مردہ ہو گئے تیرا بابا تے زندہ ہے او ایک تے صحیح نو کے نیزہ تے چڑھ کے بھی اللہ دا قرآن سنان دا پہ آئے کہ حسین بن علی نے کربلا میں یہ کیا ثابت رہے جاری جو نیزے پر تلاوت ہو تو ایسی ہو رہے جاری جو تلاوت ہو تو ایسی ہو 10 محرم دی شام آئیے جناب آلہ سیدہ دے اتے جناب آلہ جدو پانی دیاں پابندیاں اٹھ گئیاں حضرت بی بی زینب سلام اللہ علیہ آپ ہاتھ تلوار لے کے اپنے خیمے دے دروازے تے پہرا دے رہی آنے اس وقت کسے پانی دا پیالہ دیتا آج 3 دن بعد آل رسول دے خیمے چ پانی آیا تے بی بی زینب نو فوراً حسین دی شہزادی دا خیال آیا خیمے وچ کوئی نہیں میدان شہداء چ دیکھے آئے ایک شہید دے پیران تے سر رکھ کے بی بی سکینہ ستی ہوئی میں اٹھا کے کہنی اٹھ میری بچی پانی پی لے آئے اٹھ میری شہزادی پانی پی لے بی بی سکینہ اٹھ پئیاں بی بی زینب کہندیاں نے میری بیٹی تھے کیوں ستی ہوئی ہے پیران دے ہوتے اس لاش دے قدمہ تے سر رکھ کے کیوں سوتی ہوئی کہنیاں پوپی اممہ میں نو ابے دے بغیر نیند نہیں آن دی میں نو بابا دے بغیر نیند نہیں آن دی اس وقت سیدہ زینب سلام اللہ علیہ نے فرمایا اس لاش دا تے ساری کوئی کٹ کے لے گئے آئے بدن سارا خون نل چھلنیا خون نل تر ہویا پیا رنگین ہویا پیا جنو کہ میں پتہ چلے آئے تیرا بابا ہے آکیا اممہ پوپی اممہ اجی تے پتہ چلے آئے شہید مردے نہیں ہوندے زندہ ہوندے پہلے سن دی ساج ویکھے آئے جدو میں نو نیند آئی ہے اممہ میں تھے آواز دیتی ہے یا آباتا ہو او میرے بابا انی بلتو کا سکینہ ابا میں تیری دی سکینہ میں نو نیند آئی ہے اممہ اس لاش دی آئے میں دو میں باواں اٹھیا نے اے دے کٹے ہوئے لاشے وچ آواز آئی ہے آجا میری بیٹی تیرا بابا تینو پکار دا پہ آؤ تے جس ویلے میں آئی اپنے بابا دے پیرہ تے میں اپنے رخسار رکھ کے سو گئی ہوں تے کہہ دیا بیٹی تو تے ابے دے بازو تے سوندی سے اپنے ابے دے سینے تے سوندی سے آج پیرہ تے کیوں سر رکھے آئی میں ہاتھ پکڑ
پڑھ کے بی بی زینب نے مولا حسین دے سینے والے زخماں والی اشارہ کیتا ہے ویکھ پھپھی اماں ایتھے سوندی سا پر ستی نہیں اج اس واسطے میرے ابو دا زخم نہ دکھ جائے میرے بابا دا زخم نہ دکھ جائے اس واسطے پیروں تے میں لیٹ گئی ہوں تیرے آقا دے غلامو تے مشکات شریف وچوں پڑھدا پیا رات دے وقت حضرت ابن عباس فرماندے نے میں خواب وچ ویکھیا صاحب مشکات نے خواب نقل کیتا حضرت ابن عباس دی جانب اور ابن عساکر نے نقل کیتا حضرت ام سلمہ دی جانب منسوب کر کے کہ خواب دے اندر میرے سرکار آئے تے میرے نبی دی داڑھی تے خون سی حضور دے کپڑیاں تے خون سی ہاتھ تے چک شیشی ہے جڑی خون نل بھری ہے حضور رو رہے نے تے میں کہ میرے اماں ابا تیرے تے قربان ہون سرکار انج کیوں حالت بڑائی ہوئی ہے آقا فرماندے نے خون میرے حسین تے اندے ساتھیاں دا خون ہے سارا دن ہو گیا ہے اینو جمع کر رہے ہاں قیامت دے دن اللہ دی عدالت وچ پیش ہونا ہے میرے آقا دے غلاموں اسے تو استدلال کر دے ہوں اس واقعے دی بھی توثیق ہوندی ہے کہ جڑا جناب عالم مولا معین واعظ الکاشفی نے لکھیا کہ رات نو بی بی زینب فرماندی ہیں میں تلوار لے کے پہرا دے رہی ہوں تے میں دیکھیا ایک نقاب پوش آیا ہے اونٹنی سوار آیا ہے تے کٹے ہوئے بازوਆਂ والی ایک لاش دے اتے کھلو کے کہندا ہے میری بیٹی ایک کیندا لاش آئے جی دے دو میں بازو کٹے ہوئے لے میں آکھیا جی اے میرا بھائی عباس ہے اے ساڈا لمبردار عباس ہے اے علی دلال ہے اے علی دلال سوار کے ودیا میں پوچھا اے کیندا لاش آئے آکھیا جی اے علی دا پتر ابو بکر ہے پھر عمر ہے پھر عثمان ہے پھر عباس ہے پھر جعفر ہے پھر عبداللہ ہے پھر میرے دوست تو پوچھنے والا اگے چلے آئے اگے چل کے جناب اتھے بھی دستا جا علی دے 7 پتر کربلا شہید کنے پتر 7 پتر جنہاں وچ ابو بکر بھی ہے عمر بھی ہے عثمان بھی ہے جن دے اندر محمد بھی ہے عبداللہ بھی ہے جن دے اندر عباس بھی ہے جن دے اندر حسین بھی میں ایک کہنا چاہنا بھائی صاحب جے رسول دے خلیفے ابو بکر دی وجہ تو پتر دنا ابو بکر نہیں رکھ دا تے علی دے پتر ابو بکر دی وجہ تو کسے پتر دنا ابو بکر رکھ دیا کر سوار پوچھدا جا رہا جس شہید دا میں دس دیا ہوں دا نا سن کے اس سوار رو پہندا ہے پھر اگے چل کے پوچھیا اے چھوٹے چھوٹے کون نے 2 شہزادے انہاں دی عمراں دا لڑک پنڈیاں عمراں وچ جانا دیون والے میں کہا جی میرے پتر ہون تے محمد نے سوار اگے ودے آئے ایک لاش تے آیا ہے جیدا بدن پھول دیاں پتیاں دی طرح بکھریا پہ آئے سر کٹ کے نال رکھے آیا ہے آخیا ہے کون ہے جنی شکل محمد عربی نال مل دیئے میں آخیا جی میرے حسین دا پتر علی اکبر ہے اس ویلے سوار ہر شہید دا پوچھ کے آپ دیدہ ہو کے جاون لگا دی بی زینب نے ایویں سوار دی سواری دی مہار پکڑی ہے تے کہندیاں نے میرے شہیدہ تے رومن والے اتھے تے کسے سانو پانی بھی نہیں دیتا اتھے تے کسے سانے شہیدہ تے رومن دی گل نہیں کی تھی اتھے تے کسے ساڑے لال درد بھریا ساڑے لال ایک درد مندی دا ہمدردی دا ایک جملہ بھی نہیں بولیا کسے نے ساڑے لال کے ساڑے درد وڈاون دی گل نہیں کی تھی میرے شہیدہ تے رومن والے مینو دسو گے نہیں تو کون ہو مینو بیٹی بیٹی سجن والے مینو دسو گے نہیں تو کون ہو میرے بچیاں تے بھائیاں تے رومن والے مینو دسو گے نہیں تو کون ہو تے سوار نے ایویں نقاب ہٹایا تے کہندے نے بیٹی میں تیرا نانا محمد اج میں مدینے تو چل کے اپنی بیٹی دا پہرا دے کھڑا ہے آج میری بیٹی کتنی جرت دے نال اپنے شہیدوں دی لاشاں دا پہرا دے دیا پیان میرے دوستو رات گزر گئی
11ਵੀਂ ਦਾ ਦਿਨ ਆਇਆ ਜਦੋਂ ਸੈਯਦਾ ਨੂੰ ਕੈਦੀ ਬਣਾ ਕੇ ਉਠਾਂ ਤੇ ਬਿਠਾਇਆ ਜਾ ਰਿਹਾ ਹੈ ਉਸ ਵਕਤ ਬੀਬੀ ਸਕੀਨਾ ਆਪਣੇ ਬਾਬਾ ਹੁਸੈਨ ਦੇ ਲਾਸ਼ੇ ਨਾਲ ਲਿਪਟ ਗਈਆਂ ਨੇ ਜਦੋਂ ਲਾਸ਼ੇ ਨਾਲ ਲਿਪਟ ਗਈਆਂ ਨੇ ਤੇ ਜ਼ਬਰਦਸਤੀ ਛੁੜਾ ਕੇ ਹਜ਼ਰਤ ਬੀਬੀ ਫਿਜ਼ਾ ਨੇ ਉਠਣੀ ਤੇ ਬਿਠਾਇਆ ਹੈ ਜਦੋਂ ਹੁਸੈਨ ਪਾਕ ਦੀ ਲਾਸ਼ ਦੇ ਉੱਤੇ ਨਜ਼ਰ ਪਈ ਸੈਯਦਾ ਜ਼ੈਨਬ ਦੀ ਤੇ ਇਬਨ ਅਸੀਰ ਵਾਲਾ ਲਿਖਦਾ ਹੈ ਬੇਸਾਖਤਾ ਬੀਬੀ ਨੇ ਪੁਕਾਰਿਆ ਮੁੰਹ ਮਦੀਨੇ ਵੱਲ ਕਰਕੇ ਕਹਿਨੀ یا محمد محمد صلی علیک اللہ ھذا حسین بالعراہ مزمل بدماہ مقطع الاعضاء او میرے لالا تیرے تے لکھاں سلام ویکھ تیرا حسین تیرے حسین دی حالت جڑا جنتی جوڑے پاندا سی اج دی کیفیت ہے مسملم بدماہو اج خون دی چادر اوڑ کے ستا ہویا ہے انہیں ہتھاں نو چم چم کے تساں تھک دے نہیں سو مقطع الاعضاء اج اندے بدن دے ٹکڑے ہوئے پہن لیکن لالا ساڈا کچھ روے نہ روے تیرا دین باقی رہنا چاہیے تیرے تے بھی سلام تیرے دین تے بھی سلام ہے ترجمہ کرا میں مولانا الیاس قادری دی زبان تے بی بی ہوا نو بھی پیغام دے دیا اے صبا مصطفیٰ سے کہہ دینا غم کے مارے سلام کہتے ہیں اے صبا مصطفیٰ سے کہہ دینا غم کے مارے سلام کہتے ہیں یاد کرتے ہیں تم کو شام و سحر بے سہارے سلام کہتے قافلہ واپس چلے قافلہ چلے آئے جدو کوفے دے بازاراں میں چلے آئے کوفے دے بازاراں میں چایا تے عورتاں نے چھتاں تو کھجوراں سٹیاں نے صدقے دیاں تاکہ قیدیاں نو ملن جدو بی بی دی جھولی وچ کھجوراں گریاں نے اے وہی کوفہ ہے جتھے بی بی زینب دے ابے دی کدی حکومت ہوندی سی جڑا دارالخلافہ سی کدی مولا علی دا اج جدو کھجوراں صدقے دیاں جھولی وچ گریاں تے بی بی فرماندیاں یا اہل الکوفہ ان الصدقۃ علینا حرام کوفے والے ہو سانو صدقے نہ دیو ساڈے تے صدقہ حرام ہے اساں منگن والے نہیں اساں تے ونڈن والے ہو اساں تے سردار سانو صدقے نہ دیو قافلہ چلدا ابن زیاد دے دربار وچ آیا جدوں حسین کریم دا سر سامنے آیا اس کتے نے حسین دے ہونٹاں تے چھڑی ماری کہندا ایندے ہونٹ جے تک لال کیوں نے ایندی سرخی جاندی کیوں نہیں پئی اے اتنا سونا کیوں ہے جدو چھڑیاں مار رہا ہونٹاں دے ہوتے دربار وچوں ایک صحابی اٹھیا حضرت زید بن ارقم اٹھ کے کہندے نے کتے چھڑی ہٹا اوے کمینے چھڑی ہٹا اس بڈھے نو گنتیاں یاد کوئی نہیں میں کتنی واری انہاں اکھاں نال حضور نو انہاں ہونٹاں دے بوسے دیندا ویکھیا ہے کتنی واری رسول انہاں ہونٹاں نو چم چکے نے مینوں گنتی یاد نہیں 1 مہینہ 5 دن قید گزار کے 17 سفر نو قافلہ چلے آئے جناب اعلیٰ میدان کر میرے دوستو کوفے تو جناب اعلیٰ روانہ ہویا شام وال 17 سفر نو روانہ ہوئے چل دیاں جتوں ایک قافلہ لنگدا گیا ہے نبی دے نام دے جھنڈے اچھے کردہ گیا اے سیدان دا قافلہ جتوں لنگیا حضور دے دین دی عزت بڑھاندا گیا ہے ایک کافران دی بستی تو گزر ہویا ہے ہائے تھکے تے کوئی نہیں اونچا بولو
اس بستی وچ ایک مائی دے بچے نو کوئی شے لڑ گئی ہے بیماری نال تڑپدا پیا کسے آکھیا اے مسلماناں دا قافلہ جاندا پیا انہاں دی کتاب ہے جنوں قرآن کہندے نے کوئی پڑھ کے دم کرے اون دے وچ بڑا اثر ہوندا ہے مائی دوڑی آئی ہے بستی کافراں دی شمر نو حسین بن نمیر نو بڑے بڑے یزیدیاں نو آ کے کہندی ہے کوئی ہے جڑا دم کرے آ میرے پتر نو کوئی دم کر دے میں پیسے دیواں گی میرا پتر ٹھیک ہو جائے سارے نے منہ تھلے کر لے شمر ہولی جی زبان وچ کہندا ہے ساڈے دم کوئی نہیں چل دے اے جڑے پیراں وچ بیڑیاں لگیاں نہیں نا جیندے ہتھاں وچ ہاتھ کڑیاں لگیاں نہیں این دی منت کر جے من گیا تے دم بڑا چلدا ہی جس ویلے جناب اعلی آواز بی بی دے کناں وچ آئی تے بیچاری کی کر دی دوڑ کے سید دے کے ہاتھ چبل لین او سونے چہرے والے میں مسلمان تے کوئی نہیں لیکن میں تینوں اے دساں دم کر دے میرے بچے نو میں تینوں پیسے دیواں گی سید نے جدوں ایک ماں دا درد سنے آئے اکھاں وچوں آنسو آ گئے لوکاں دے درد ویکھ کے اپنے بھول جاون والے سید فرماندے نے اماں تینوں تیرے پیسے مبارک چل میں تیرے کم آ جانا چل میں تیرے نال چلنا وا جدوں چلے نے جے چند قدم سید اگے ودے نے خیمے وچوں میرے دوست بستی وچوں ایک عورت دوڑ دی آئی ہے بستی وچوں ایک عورت آ کے آواز دے دی اماں کسے نو نہ سد دم واسطے پتر مر گیا پتر مر گیا ہے تیرا بس رہن دے غمان لی ڈال اماں زمین تے بیٹھ گئی ہے جدوں نے درد بھری چیخ ماری ہے پھر حسین دے لال نو ویکھ کے کہندی ہے بچہ تکلیف نہ کر تو واپس ٹر جاؤ میرا تے پتر رہیا کوئی نہیں پہلے تیرے پیراں وچ بیڑیاں نے تیرے لتاں تو خون ہے پتر پہلے تیرے پیروں تے خون گر رہا ہے پتر تو پہلے بڑے درد وچ میری وجہ تو تکلیف نہ کر میرا بچہ رہا کوئی نہیں تے سید جلال چاہ گیا کہنے اماں یا پہلے منت نہیں سی کرنی یا پہلے لے کے نہیں سی آنا جے لے کے آ گئی ہے اور میں نو روکنا میں نو گھر لے کے چل اساں جو دیا ساریاں من لیاں نے کوئی ایک کتی ساڑی بھی من نہیں لوے گا اسا جو ہوندی ہر گل من لئیے کوئی ایک کتی ساڑی بھی منی جائے گی ایک باری لے کے تے چل تینوں پتہ چلے کہ آل محمد دی عظمتاں کی نے سید نے چاہ کے یا مردے دے اتے جا کیوں دا نا پکارے اٹھ کے قدمہ وچ گریا نالے پڑھدا ہے اللہ الہ الا اللہ پوری بستی کلمہ پڑھ کے سید دی اس کرامت رو دیکھ کے مسلمان ہو گئی یہ قافلہ چلے اب پہنچے اب موصل کتنے پہنچے احباب منظر عجیب ہے اس قافلے نو دیکھ دیا عورتاں وچوں ایک بوڑھی اماں ہے ایویں دیکھ کے نا عورتاں نو تے بھاج کے گھر گئی ہے انہیاں ساریاں چادراں تے کپڑے لے آئی او قیدی بی بیاں تو پوچھدی پھر دی کوئی ہے تواڈے وچوں وڈی بی بی جیندے حوالے کراں تے تواڈے وچ برابر ونڈے جاون کپڑے سارے اشارہ کیتا سیدہ زینب سلام اللہ علیہا کپڑے لے کے آئی سامنے رکھ کے کہندی ہے جی بی بی ایک کپڑے تواڈے واسطے تے میرے واسطے دعا کر دیو کیونکہ مینوں میری بی بی نے دسیا سی قیدیاں تو دعا کرایا کر اللہ قیدیاں دی دعا بڑی سندا ہے آکھیا اماں کیڑی بی بی دی گل کر رہی میں نے آکھیا جی میں کسے دور وچ بی بی فاطمہ دی نوکری کر دی میں مدینے کسے دور وچ بی بی فاطمہ دی نوکری کر دی رہی تے مینوں بی بی فاطمہ نے نصیحت کیتی سی جدو کوئی قیدی گزرن بی بیاں تے انہاں نو کپڑے دیا کر انہاں تو دعا کرایا کر رب قیدیاں دیاں دعاواں بڑیاں سندا جدو نام بی بی پاک دا سیدہ زینب دی اکھاں بھر آئی
کہ تساں کدوں دی گل کر رہے ہو کیڑے دور دے اندر اما تساں خدمت کیتی بی بی فاطمہ زہرا دی تے او اما کہندی اس وقت جی انہاں دی گودی وچ ایک چھوٹی جی بیٹی سی جدا نام بی بی زینب سی جدوں بی بی فاطمہ نماز پڑھن لگدیاں سن اودوں مینوں حوالے کر کے او بیٹی میرے حوالے کر کے کہندیاں سن اینوں قرآن دی لوری دے میں قرآن دی لوری دیندی سا سیدہ سو جاندی ہوندی سی تے میں اس واسطے آئی ہاں اج دعا کر دیو بی بی زینب دی اکھاں وچوں آنسو بہ رہے نے نالے کہندی اما دعا دس کی کراں تیرے واسطے آکھیا دعا اے کرو میں بڈھی ہو گئی ہاں مدینے جا نہیں سکدی یا اللہ مینوں اتنی طاقت دے میں مدینے چلی جاواں یا اللہ کوئی سبب بناوے مینوں مرن تو پہلے بی بی زینب دی زیارت کرا دے یا اللہ مینوں بی بی زینب نال ملا دے میں بی بی فاطمہ دی بیٹی نو دیکھنا چاہنی ہوں یا تو نام سیدہ زینب دا آیا ہے اس وقت بی بی زینب فرما دیا لے پھر اما تیری دعا قبول ہو گئی جنہوں قرآن دیا لوریاں دے دی رہی ہے او کوئی زینب اور رہی ہے او قیدی بڑھ کے تیرے سامنے جا رہی ہے جرے حسین نو میرے نانے دے موڑیاں دا سوار ویکھے آئی او ایک نو کے نیزہ تے قرآن پڑھتا جا رہا ہے او بی بی کہنی ہے میں صدقے جمال نبی اے وقت کے میں آ گیا تو آڑے ہوتے تو ست جنت دے سردار ہو فرمایا اس واسطے اللہ دے عشق نے منگا سی امتحان میرے بھائی نے سب کچھ وارے آئے پر رب دے عشق تے حرف نہیں آوڑ دیتا اگر میں ترجمہ کرنا پنجابی دے اندر تے کسے نے صحیح آکھے آئے کہ عشق دیا اگا نہیں لایا جا دیا لگ جاڑ پھر نہیں بجایا جا دیا عشق دیا اگا نہیں لایا جا دیا لگ جاڑ پھر نہیں بجایا جا دیا اور سب کچھ وار کے حسین سے آئے تے نہیں یاریاں نبھایا جا دیا اے تے نہیں یاریاں بجایا جا دیا ایک قافلہ چلنا جناب اعلیٰ شام میں داخل ہویا ہے مختصر کرن وقت بڑا گزر گیا ہے جدو دربار یزید سجایا گیا دربار یزید چالے محمد یزید پوچھتا پہ آئے ساتھیاں تو دسو ہے انہاں نال کی کریے زیادہ کہندے نے مار دے ہو انہاں نو بھی مار دے ہو تے جناب زین العابدین کہندے نے یزیدہ تیرے درباری تے فرعونیاں تو بھی گندے نے کہ فرعون دے درباریاں نے بھی آکھیا سی کہ موسیٰ نو مارنا قید کر دے اے ایسے کتے نے جڑے اپنے مصطفیٰ دی آل دے بارج کہندے نے انہاں نو مار دے وہ بہرحال جناب اعلیٰ سید زادیاں تے نظر پئی ہے جس ویلے دربار دے کتےاں دی ایک خبیث کہندا ہے انہاں بیبیاں وچوں ایک کنیز میرے گھر بھیج میرے برتن دھومن والی کوئی نہیں میرے کپڑے دھومن والی کوئی نہیں جدوں اے آواز بی بی فضہ نے سنی ہے کون فضہ حبشے دے علاقے دے رہن والی ایمیں کمر جھکی ہوئی ہے خدمت کر کر کے جھک گئی ہے بیچاری رنگ کالا ہے لیکن آل نبی دی نو کرے جدو سید زادیاں نو کنیز بڑھاون دی گل آئی ایمیں جلال غصے وچ کھڑی ہوئی ہے جھکی کمر میں سدھی ہو گئی ہے تے کہندی اے یزید اللہ کرے تیرا ککھ نہ روے اللہ کرے تو برباد ہو جائے آل محمد دا تو خون بہایا آل محمد رو تو قیدی کیتا آج آل محمد رو کنیزاں بڑا وردی گل کرنا ہے جدو اے پیغام یزید دے کنہ تک پہنچے انہوں غصہ آگے آئے انہوں غصہ آگے آؤ سویلے وہ کہندہ ہے جلاد نہ سر قلم کر دے انہوں پتہ نہیں بادشاہ نل گل کے میں کری دیئے جلاد اگے ودے آؤ اس وقت حبشے دے علاقے دے سپاہی دربار دے سیکیورٹی گارڈ جدو اپنے علاقے دی بولی والی بی بی نو سنیا جو تسا چکوال دے مظلوم دی کسے پردیس ہے مدد کرو کہ جناب اعلیٰ میرے علاقے دا جو ہے مظلوم نو مرن نہیں دیاں گا علاقے دا جو ہے میں علاقے دی غیرت نے جوش مارے تے وہ کہندے نے خبرداری یزید ایک کلی
اپنے بچیاں دی ماں نہیں پورے حبشے دی ماں ہے اندے تے تلوار چلے گی تے تیری بھی گردن اڑا دے وانگے نوکری پیاری نہیں حبشے دی عزت پیاری ہے جس ویلے حبشیاں نے دھمکی دیتی اس ویلے یزید دا جلاد بھی رک گیا یزید نے واپس بلا لیا جدو بی بی زینب نے منظر ویکھیا مدینے والمو کر کے میرے مصطفیٰ دی نواسی کہندی ہے نانا ویکھتے صحیح کیسا زمانہ آ گیا ہے آج اللہ دا شکر ہے ساڑی فضا واسطے بھی کوئی لڑن والا رہ گیا ہے نانا ویکھ ساڑی فضا واسطے بھی کوئی تلوارہ اٹھ پئیاں نے بچاون واسطے پر نانا تیریاں دھیاں واسطے لڑن والی کوئی تلوار نہیں رہ گئی تیریاں بیٹیاں واسطے لڑن والا کوئی ایک بھی نظر نہیں آیا اچھا نانا ساڑا کچھ روے نہ روے اساں میں راضی جے میں تو راضی جے میں خدا راضی میرے بس مختصر آخری ایک قدہ جملہ سن کے گل مکاندہ جاؤ کہ جناب اعلیٰ دربار یزید پوچھا یزید نے کون جیتے آج جناب زین العابدین فرماتے نے اے اج وقت نہیں کدی پھر دساں گا جمعہ دا دن آیا مؤذن نے اذان پڑھی سید کہندہ رک کوئی مؤذن یزید نو کہندہ نے اج پوچھ میرے تو کون جیتے آئی آج پوچھ میرے کولوں کون جیتے آئے یزید کہندہ ہے دس کون جیتے آئے سید فرماندہ آئے میں نو پہلے تو جواب دے محمد تیرا نانا ہے کہ حسین دا نانا میں نو دستے صحیح کہ کیندہ نانا آکھا کہ حسین دا نانا ہے سید دی آنکھاں چو آنسو بہ گئے فرمایا پھر سوچ لے 4 باری سوچ 1000 باری سوچ اگر محمد تیرے نانا لے آ کاغذ تے قلم سے لکھ دینے تو جیت گیا سید ہار گئے نے میرا ابا بھی ہار گیا میرے بھائی بھی ہار گئے اساں ہار گئے تو جیت گیا تیجے محمد ساڑا نانا ہے تے جدو تک ازانا تے خطبیاں تے نمازیاں ویچا میرے نانے دا نا بلند ہوندہ روے گا ادو تک میرے ابے دی فتح دا اعلان بھی ہوندہ روے گا آج ایہی ہویا ہے یزید مٹ گیا ہے یزیدیت دے اتے لانتا پہندیاں پئیاں حسین تے حسینیت دے اتے سلام پڑے جا رہے ہیں آج بھی دنیا کہندی پئی ہے کہ نا یزید کا وہ ستم رہا نہ زیاد کی وہ جفا رہی جو رہا تو نام حسین کا جو رہا تو نام حسین کا جسے زندہ رکھتی ہے کربلا جو رہا تو نام حسین کا کدی پھر آیا دسانگا ایک کافلہ کربلا کے میں آیا کربلا تو مدینے کے میں آیا بس آخری جملہ مدینے والا سن دے جاؤ جدو بی بی زینب کافلہ لے کے مدینے آئیا گھر نہیں گئیاں پہلے نانے دے روزے تے آئیاں آ کے سلام پڑھ کے سرکار دے روزے نل جدو لپٹ گئیاں تے کہنیاں نے ویک نانا میں جدو کافلہ لے کے گئی سا میرا کتنا وڈا کافلہ سی آج ویک نانا میرے کتنے باقی رہ گئے نانا ویکتے صحیح میں کتنے تیرے دین تے قربان کر کے آ گئی نانا ویکتے صحیح کتنے باقی رہ گئے میرے دوستو اس تو بعد جناب زین اللہ بدین نو بھی دنیا نے دیکھیا 40 سال عمر گزری ہے سید دے کے روٹیاں دیے تے آنسو اندر نے پانیاں دائے آنسو اندر نے مرید کہندے نے قبلہ کیوں رونا ہے اتنا فرمایا جدو پانیاں دائے ابے دی پیاس یاد آ جان دیئے جدو روٹی اگے آن دیئے ابے دی بھوک یاد آ جان دیئے میرے بیلیو اے سید جی نے 40 سالہ دور گزارے آئے تے نانے دا دین بلند کر دے گزارے اے پھر صحیح کہ قاتلان حسین دا انجام کی ہویا اے پھر صحیح کہ حسین بن نمیر جدو مدینہ چ پناہ لینا آیا جناب زین اللہ بدین نے کی سلوک کیتا ہے
اے پھر صحیح کہ کدی کعبے دے خلاف نہ لپٹ لپٹ کے سید کیویں دعاواں کردا رہیا ہے. اے پھر صحیح کہ سید اپنی نسل نو کربلا کیویں سناندا رہیا ہے. میرے بھائیو احباب ذی وقار ایک دو مسائل سماعت کر لو. تھکے تے کوئی نہیں. ایک دو سوالات سن. سرکار دا نام چمنا جائز ہے کہ کوئی نہ؟ یہ شیعہ سنی دے درمیان تے اختلاف نہیں ہے, البتہ دیوبندی اور اہل سنت دے درمیان اختلاف ہے. تے ان دے وچ اتنی گزارش ہے کہ تفسیر روح البیان دے اندر علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ نے جناب آدم علیہ السلام دا واقعہ لکھیا. تسی کئی مرتبہ سنے ہونے کہ جس ٹائم نور محمد جناب آدم علیہ السلام دے ناخناں دے اندر ظاہر ہویا تے انہاں چم کے اکھاں دے اوتے لایا. اے مقدر دی بات ہے. جنہوں نور نظر آوے او نور چمے, جبریل نو پیر نظر آون پیر چمن, سنیاں نو نام محمد مل جائے اے نام چم لیندے. اسی طرح میرے دوستو موضوعات کبیر دے اندر محدث ابن جوزی رحمت اللہ علیہ آپ نے فرمایا وہ واقعہ جدو اذان ہوئی تے اشہد ان محمد رسول اللہ پڑھیا گیا تے سیدنا صدیق اکبر نے چم کے نام سرکار دا اکھاں تے لایا. سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے جدو دسیا گیا حضور نے فرمایا من فعل مثل ما فعل حبیبی کان معی فی الجنہ, جڑا ایویں کرے گا جویں میرے یار نے کیتا ہے جنت وچ میرے نال ہوے گا. پھر بھی کسی نو کوئی تکلیف ہے تے اے آکھاں کہ ساڈی گل نہیں مننی, حدیث دی فنی حیثیت دے تے اعتراض کرنا ہے تے کم از کم مولانا اشرف علی تھانوی دی بوادر و نوادر میں من لو. کسے پوچھیا سی مولانا اے دسو جڑے سنی لوگ نہ چم کے سرکار دا اکھاں تے لاندے نے ثواب ہے کہ کوئی نہ؟ کہندے ثواب کوئی نہیں ہوندا, البتہ بزرگ فرماندے نے علاج ہوندا ہے. حضور دا نام چم کے اکھاں تے لاؤ تے اکھاں خراب نہیں ہوندیاں. میں کہ بھائی صاحب اساں لڑن والے نہیں, اساں تے اتفاق دا دعوت کرن والے, دعوت دین والے ہاں. اساں ثواب کے چمی جاواں, ثواب سمجھ کے چمی جاواں گے, تساں علاج سمجھ کے چمی جایا جے تاکہ حضور دا نام بھی چمیا جائے, جھگڑا بھی نہ ہوئے. حضور دا نام تے اکٹھے کرن واسطے ہونا چاہیے, لڑن واسطے نہیں ہونا چاہیے. دوسرا ہے نماز تو بعد کلمہ شریف دا ذکر. تے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے صحابہ فرماندے نے کہ اساں ذکر تو تکبیر تو اب پہچان لیندے ساں کہ مسجد دے اندر نماز ہو گئی ہے. اور ذہن وچ رکھ لو کہ مختصر میں بس نہ لے دینا کہ نماز تو بعد ذکر دی حیثیت دے اوتے علامہ غلام رسول سعیدی صاحب نے مستقل کتاب لکھی ہے, بے شمار دلائل ان دے اندر ہیں, علماء موجود نے, یہ تانوں انشاءاللہ تفصیل نال دستے رہیں گے. اور کچھ اے مین دو چیزاں سن تے حسین تے سن لیا, حسینیت سننا چاہو تو ایک دو گلاں کریں. ہاں جی, کیونکہ حسین سننا سوکھا ہے, حسینیت سننی اوکھی. نام ہوئے غلام حسین تے داڑھی من کے آیا بیٹھا ہوئے, ایمانداری نال دس اے وفائے کہ بے وفائی. نام غلام شبیر ہے, نماز ایک نہیں پڑھنی, دس اے حسینیت ہے کہ حسینیت دی دشمنی ہے. اگر اے حسینیت دی دشمنی ہے تو خدا را نمازی بن جا, حسین بھی راضی, حسین دا نانا بھی راضی. دکان تے پنج تن پاک دے نا لکھے نے تے سودا گھٹ تولیا جا رہا ہے, اے حسینیہ دا کم نہیں. حسین پورا تولن والا. حسین آپ نقصان گوارا کرے لیکن کسی دا نقصان کر کے راضی کوئی نہیں. بھائی صاحب ہونے تے یہ عالم ہو گیا, کسی میسج کیتا میں نو کہ ایک پنڈ دے اندر ایک بیچارہ جاندہ ہوندہ سی پنڈ چوں قصبے دے وچوں سامان لین واسطے پینڈو چینی پتی شتی لے آنی تے غریب دی مجھا سو پئیاں مکھن دے پیڑے کلو دے بنا کے تے لے گیا. دکاندار نو دیتے اے جی خرید لو تے جو تو انہوں بدلے دے اندر پیسے نظر آمن میں نو دے دے ہو چینی پتی جیڑی تسی دین دے ہو دے ہو. انہیں جناب مکھن رکھ لیا فریزر اچھ, چینی پتی دیتی, 4 دن بعد تولے آتے 900 گرام. کلو اچھ کتنے گرام ہوندے؟ 1000. نکلے کتنے؟ 900. انہوں بڑا غصہ چڑھیا. اگلے ہفتے وہ بیچارہ پھر آ گیا, جوں پینڈو وڑیا انہوں بڑی بیزتی کی تھی, تینوں شرم نہیں آئی, تو بڑا کمین ہے, تو بڑا گندہ ہے, اے ویک تو گھٹ تول کے آئے ہیں. انہیں کہ سرکار ہویا کی ہے, کیوں انہیں ناراض ہو گئے حاج صاحب؟ انہیں کہ تو مکھن گھٹ دے گئے. آندھا یار میں تے ماڑا بندہ, میرے گھر تے انہیں وٹے بھی کوئی نہیں جڑے کلو دا میں ناپ کر کے آؤں. انہیں کہ تیرے کل وٹے کوئی نہیں تو پھر ناپ کے میں کر کے آ سکتا ہے کہ کلو پورا ہے. انہیں کہا جی میں نو زیادہ تے پتہ نہیں,
तुसां जिहड़ी किलो चीनी देंदे रहे हो, मैं एक पासे चीनी रखदा रहा, एक पासे मक्खन रखदा रहा। हुण मैनू नहीं पता कि तुसां किलो दित्ती है कि 900 ग्राम दिता है। मैं कहना चाहना मुसलमान, गल हसन वाली नहीं, गल रोवण वाली है कि तेरे खरीदण वास्ते वट्टे ते पैमाने और होवन, वेचण वेले तेरा अंदाज और होवे। ये कम हुसैनियत दा नहीं है, ये कम हुसैनियां दा नहीं है, ये कम यजीदियां दा है। हुसैन हमेशा हक दा दर्स देवण वाला, हुसैन हमेशा हलाल दा दर्स देवण वाला। उच्चा बोलो। इस कौम दे घरां विच सैलाब आया, इन्हां दे घर गंदियां फिल्मां बंद ना होईयां, इन्हां दे इंडिया ते तुर्की दे ड्रामे बंद ना होए। इस कौम दे उत्ते जलजले आए, इन्हां नू शर्म ना आई, इन्हां दियां मसीतां खाली रह गईयां। इस कौम दे जनाबे आला उत्ते जिवाल आ गया। इस कौम दे लोग भुखे मरदे रहे, चकवाल च फिर भी कुत्तियां दियां लड़ाइयां होंदियां रहियां। हजूर दी उम्मत भुखी मरदी रही, इन्हां दे कुत्ते 10-10 लाख दे विकदे रहे, इन्हां नू फिर भी हया ना आया। फिर भी हजूर दे उम्मती सदांदे रहे, फिर भी गुलामे मुस्तफा ते आशिक रसूल सदांदे रहे। ओए तेरा कुत्ता 10 लाख दा है, जलालपुर जट्टां दे अंदर गरीब दी धी 16,000 दी विक गई है, तेनू इतना भी ख्याल नहीं आया कि तू हजूर दे सामने की जवाब देवेगा। जिस जगह ते गरीब दा पुत्र गुर्दे वेच के भैणा दियां शादियां दे वास्ते पैसे इकट्ठे करदा होवे ते तेरे कुत्ते 20-20 लाख रुपए दे विकदे होण, तेरे बैल ते 20-20 लाख दियां शर्तां लग जाण, तू केड़े मुंह नाल हुसैन दा आशिक है, केड़े मुंह नाल हजूर दा उम्मती है। हजूर दा उम्मती जालिम नहीं होंदा, हजूर दा उम्मती हमदर्द होंदा। पुत्र दी शादी ते 3-3 लाख कंजरी ते रंडी ते सुट दित्ती, लेकिन किसी गरीब दी धी दी शादी वास्ते 50,000 भी नहीं दिता। तू कादा आशिक रसूल है? गुस्सा ते नहीं कर गया? उच्चा बोल तो सही। ओए सोहणिया, गुस्से करने वाली गल नहीं, गल अपने जमीर झंझोड़न दी है। मैं तेरी बेइज्जती करन नहीं आया कि डॉक्टर अगर किसी ने आखे कि तेनू कैंसर है तो डॉक्टर दे गल नहीं पै जाईदा कि तू मैनू बददुआवां देना कि मैं मर जा, बल्कि ओदा शुक्रिया अदा करीदा कि टाइम ते दस दिता है ताकि इलाज हो सके। मैं भी तेनू दसदा पिया भाई मेरे आ, मौत तू पहले पहले तौबा कर ले, इख्तिताम तू पहले पहले हुसैनी बन जा, ताकि कब्र च जावे हुसैन भी राजी हो, भी हुसैन दा नाना भी राजी हो। मेरे भाईओ, ते जदों तक हजूर दी उम्मत दा, मुसलमाना दा इज्जत और एहतराम वाला जज्बा तुहाडे सीने विच नहीं आना, तब तक इस मुल्क च अमन नहीं आ सकता। उच्चा बोलो। साडे मुल्क दे इन्हां गंजे दोवें भाइयां नू कोई दस्से बगैरता नू कि अगर लाहौर दे विच ईसाई औरत नू ते ईसाई मर्द नू भट्ठे विच जला के मार दिता जाए, मैं उहदा भी हामी नहीं हां कि मैं आखां कि जनाब चंगा काम कीता है। अगर भट्ठे विच ईसाई औरत नू जला के मार दिता जाए, ईसाई मर्द मारिया जाए, उहदे वास्ते जनाब छोटा गंजा जाके आखे जी जनाब 50 लाख भी देंगा, 10 एकड़ जमीन भी देंगा। ओए खबीसा, काफिर मरे ते 50 लाख मॉडल टाउन दे 17 मर जावन ते तू उत्थे जाना भी गवारा ना करे, उत्थे फातिहा पढ़ना भी गवारा ना करे, उन्हां ते दर्द वंडाना भी गवारा ना करे। क्या ये इंसाफ है? मुसलमान, ये तो यजीदियत है कि यजीद ने भी हुसैन दा बदला नहीं सी लिया। कि जेड़े कहंदे ने यजीद बेकसूर है, मैं उन्हां तो पूछना चाहना, कुरान कहंदा है अल हुर्रो बिल हुर्रे वल अब्दो बिल अब्दे, कि आजाद दे बदले आजाद, गुलाम दे बदले गुलाम, औरत दे बदले औरत ते मर्द दे बदले मर्द। मैनू कोई एक दस देवे यजीद दा वकील कि यजीद ने एक बंदा भी हुसैन दे बदले मारे आए। मैं कहना चाहता मोची दा, तेली दा, जुलाए दा, छोटे तो छोटियां कौमां सदावण वाले गरीबां दी जान दा बदला है क्या जन्नत दे सरदार दी जान दा कोई बदला कोई? ते फिर भी तुसा आखो कि यजीद बेकसूर सी, ते मैं कहना चाहना अल्लाह करे कियामत वाले दिन यजीदी यजीद नाल होण, हुसैनी हुसैन नाल। आमीन कह दो। आखिरी शेर मिल के पढ़ो, गुफ्तगू खत्म है। ते खुदारा अपने बालां नू दीन सिखाओ, धियां नू बेटियां नू आखांगा कि शादियां दे उत्ते नचना टपना, बेपर्दगी, काफरां अदाकारां वाले कपड़े पाने, ये मोमिन धियां दा कम नहीं, ये मुसलमान धियां दा तरीका नहीं। मुसलमान धियां नचण वालियां नहीं होंदियां, मुसलमान धियां पर्दे वालियां ते कुरान पढ़न वालियां होंदियां। जे टीवी च नचण वाली रंडी ते कंजरी होंदी है ते पुत्र दी शादी च नचण वाली मां भी राबिया बसरी नहीं बन जाती, भाई दी शादी च नचण वाली बहन भी वलीउल्ला नहीं बन जाती। इस ज़हन च रख लो कि अगर नचना बुरा फेल है तो वो पेशावर वास्ते भी बुरा है, ते बाइज्जत सदावण वाले चौधरियां वास्ते भी बुरा है। खुदारा अपने रवैये ते गौर करो। अगर हुसैनी बनदे हो तो तरीका हुसैनी होवे, हुसैन नमाज वाला, नमाज पढ़सो। सारे नहीं आके हाथ खड़ा करो, मेरी दुआ है जिहदे घर च वादा करदे पे वो तौफीक भी देवे पढ़न दी। पंजे पढ़सो, बोलो। दाढ़ी शरीफ रखसो चेहरे ते, दियां भैणां नू प्यार नाल पर्दे दा दर्स देसो। उच्चा बोलो।
انشاءاللہ قرآن جڑا تاکاں وچ رکھیا پرانا ہو گیا روزانہ تلاوت کرو گے اپنے بالاں نو دین سکھاؤ گے دھیاں نو دین سکھاؤ گے اپنی بستی دے اندر جیڑا غریب تے باڑا تے مسکین جیڑا کرن والا کوئی نہ ہوئے اون دی مدد کرو گے جن دی بچی بڑھاپے دی طرف بڑھتی پئی ہے تے اون دے انتظام کوئی نہیں اون دی رخصتی واسطے اپنی امداد تے معاونت کرو گے بولو میں اپنے مدرسے واسطے منگن نہیں آیا میں تیرے واسطے سوال کردہ پیا تو اپنے علاقے نو سنوار لیا سمجھ لے کہ تیرا بیڑا پار ہو اس واسطے کہندا جاواں اگر حسینیت سے نو زندہ بن لے ہو میرے دوستو تے اس گل دے ہوتے یقین کامل رکھ اج حسین نال عہد کرو حسین جب تک جیواں گے تیرے رواں گے جب تک جیواں گے تیری نماز دا بھرم رکھاں گے جب تک جیاں گے تیری تلاوت دا حیا رکھاں گے کدی نہیں بھلاواں گے تینوں جدوں بھی دنیا بھلاون دی کوشش کرے گی اساں اونوں بھی یاد کر کے یہی پڑھ کے سناواں گے اے حسین ابن علی تیرا زمانہ ہاتھ کھڑا کر کے ایک باری پڑھ دے ہو میری گل مک چلی ہے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کے طیبہ تیرا کربل میں جانا یاد ہے اللہ اپنے حبیب دا صدقہ سرکار دی آل دی محبت سجائی محفل نو قبول فرمائے سارے سنگیاں تے بیلیاں نو اللہ دوما جہانہ دا اجر عطا فرمائے آمین وآخر دعوانا الحمدللہ